اللہ کملی والے دیا زلفا دا واسطہ اللہ سونے دے ودوہا دے مکھڑے دا واسطہ اللہ محبوب دے والفجر دے چہرے دا واسطہ علم نشرہ دے سینے دا واسطہ یا اللہ ید اللہ دے گورے گورے ہتھاں دا واسطہ اللہ حضور دی نلینے پاک دا واسطہ اللہ مدینے دیا گلیاں دا واسطہ یا اللہ جڑے یار نال جپے مار کے لیٹے دے اللہ اولا یارا دی یاری دا واسطہ اللہ کربلا دے شہیدہ دا واسطہ اللہ حضرت علی اصغر دے نلے دے لاچے دا واسطہ اللہ انہوں محمد دے بچپنے دا واسطہ یا اللہ حضرت عباس دے کٹے ہوئے پودوا دا واسطہ حضرت قاسم دی جوانی دا واسطہ اللہ جنہیں نانے دے دین دی ساتر نیدے دی نوم دے چھڑ کے قرآن پڑھیا اللہ یوسف سید دی سخاوت دا واسطہ اللہ تمہارا نو شفا عطا فرما دے اللہ پریشانیاں دور فرما دے اللہ دنیا دے دکھ دور فرما دے